آپ نے فرمایا جیڑا بندہ ڈھیر مسجد والے پاسے ٹور ویندا ہوے ایندی جتنی ٹور مسجد والے پاسے دی ہو سی جتنے قدم دے مسجد والے پاسے دے ہو سن نبی کریم علیہ السلام فرمائے اللہ اتنے قدمیں دی تعداد ای بندے دے گناہ مٹا دے نبی کریم علیہ السلام دے دورے قبیلہ بنو سلمہ دے لوگاں دا ارادہ آئی اسا مسجد نبوی دے نال مکان بنے دے ہیں آپ نے انہاں کو فرمائے میرا مشورہ ہے تسا مکان اتھو نہ پٹو مسجد نبوی دے نال نہ بناؤ اتھائیں بیٹھے رہو اللہ دے نبی ٹھیک ہے آپ نے فرمائے جڑے ویلے گھروں وضو کر کے مسجد والے پاسے آندے ہو تواڈے سارے قدم نوٹ کیتے وین جتنا تواڈے قدم زیادہ ہو سن اللہ اتنا تواڈے گناہ معاف کرنے سی نبی پاک دے دورے چ ایک بڈھڑا بندہ آئی جڑا گھروں وضو کر کے نماز مسجد نبوی پڑھدا او کو ڈوترے پوترے آکھن لگے دادا اساں تے کو خچر کھندے نے سواری کھندے نے اون دے اوتے بیٹھ کے گیا کر او ہے کہ نہیں کیا تساں سنی کہنوے ودے اللہ دے نبی فرمائے جتنا زیادہ بندہ مسجد والے پاسے ٹر کے ونجے تے جتنا قدم زیادہ ہو سن اللہ اتنے گناہ معاف کرے سی فجر دی نماز تے ٹر آونا تے ول ونجنا ظہر دی نماز تے ٹر آونا عصر دی نماز تے ٹر آونا مغرب دی نماز تے ٹر آونا عشاء دی نماز تے ٹر آونا اشراق دے ٹائم ٹر آونا یا ویسے تہجد دے ٹائم ٹر آونا جتنا قدم تھا دے مسجد والے پاسے زیادہ ہو سن اللہ دے نبی فرمائے اللہ ہی بندے دے اتنے گناہ معاف کر لے سی وکثرت الخطا الی المساجد جڑا بندہ وضو اجراوے تے وضو بھی صحیح کرے تے مسجد والے پاسے زیادہ ٹر ونے اللہ گناہ معاف کر دے زیادہ سارے قدم کیڑے پاسے ہونے چاہیے مسجد کوشش کی تھی کر کم از کم ڈیوار ہے کوشش کر ڈیوار ہے کوئی 500,000 تک قدم اپنے کر رہی ہو جائیں جن دے بدلے اللہ 500,000 گناہ معاف کرے چلو بھی یہی کچھ نا 100 قدم تے اپنے گن بھی آج میں 100 قدم مسجد والے پاسے ٹرنا تاکہ میرے 100 گناہ تے معاف تھی نا کثرت الخطا الی المساجد تے وضو اسباغ الوضو بھی ضروری ہے یعنی صحیح وضو صحیح امام ابن رجب رحمہ اللہ فرمینن اسباغ الوضو دا مطلب ہے یعنی جڑے ویلے برد دی شدت ہوئے ٹھاڈ ڈھیر ہوئے اون ویلے وضو صحیح کرنا ایک گناہ دے مٹن دا ذریعہ ٹھاڈ ہوئے چلو اتھا تے آج کل گیزر دا اہتمام ہے پاڑی گرم کر گیدا کوجیو جے علاقے ان پہاڑی ٹھڈے علاقے جتھا مارکا برف نال وضو کر کے نماز پڑھدا برف نال پہلا کام ہے وضو کرنا تے صحیح کرنا اللہ گناہ معاف کرنے دے دوجا کام ہے مسجد تو ڈھیر چل کے ونجنا اللہ گناہ معاف کرنے دے اور تیجا اور آخری کام ہے انتظار الصلاۃ سے بعد الصلاۃ نبی سی فرمائے جیڑا بندہ ایک نماز پڑھے تے اگلی نماز دی فکر چراوے جیڑا ایک نماز پڑھے اگلی نماز دی فکر چراوے آپ نے فرمایا اے او بندہ ہے جیڑا این انداز دی سوچ رکھسی پیشیں پڑھ گی دیئے ول گھڑی تو دے دے ہر ویلے بات ایڈو ٹائم دے دے ہر ویلے دیگر کیڑے ویلے پوچھ دے ودا اذان تھی گئی ہے ہاں بھی کیا بنیا جیڑا بھی نماز دی انتظار چراوے فرمایا اے ایسا بندہ ہے جن دی اے عادت دیکھ کے اللہ ہی دے گناہ معاف کر دیں